اللہ علیہ وآلہ وسلم دا ہر سال آمد منانا ہے. میں سوال کرنا نبی پاک دی آمد دی خوشی اندر کی کیتا ہے تو؟ نبی دی آمد دی خوشی اندر یہی کیتا ہے نا بازار سجا لے, بازار سجا کے دھیاں بہناں نوں لے آ کے اس کٹھ دے اندر داخل کر دیتا. میرے نبی تے غیرت دا درس دین آئے, میرے نبی تے غیرت سکھان آئے, اور تو تے غیرت کر دیتی ہے. ماں بہن بیٹی اپنی غیرت کر کے بازار اندر رکھ دیتی ہے. میرے پیغمبر نے فرمایا سب تو اگر اچھی جگہ روح زمین تے مسجد ہے, اور سب تو بری جگہ روح زمین تے بازار ہے. وہ بازار اندر روزہ بنا کے عورتاں دا طواف کیتا جائے, بازار اندر روزہ بنا کے ماں بہن بیٹی نو اوتھے لے آندا جائے, اور جوان لڑکے اور ساری رات اوتھے مستیاں کرنے واسطے گئے نے.